الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے غوث بھی ہے امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش اولاد بخش ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات سے انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ تے عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کو دعا ہے اللہ
میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد اب میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، الفت، پیار نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ رب ذوالجلال نے محبوب کائنات سرکار مدینہ آپ دی اتباع اور آپ دی اطاعت نو فرض قرار دیتا ہے، اور فرض دا مطلب یہ ہے کہ کوئی بھی کلمہ گو اپنی مرضی کرن دا مجاز نہیں ہے، کہ جو سرکار کہن انہوں مننا امتی کہلان دا حقدار ہے، جو سرکار منع کرن رک جانا نبی پاک دی تابعداری دی علامت ہے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام انہوں نے نبی پاک دی تربیت رہ کے یہ چیز حاصل کی تھی کہ کوئی بھی کام چھوٹے تو چھوٹا بڑے تو بڑا کرن لگے نے تو سب تو پہلا نبی پاک نو کویسچن کیتے، نبی پاک نو سوال کیتے، اور اس مسئلے دے اندر او دی گہرائی یعنی ڈیپلی طور سے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لو معلومات اخذ کی دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آرڈر کیا ہے، یا شاید میری یا تو اڈی تربیت کو فرق ہے، کسی احادیث سننے ہیں، نبی دا فرمان سننے ہیں، دین اپنی مرضی دا، سوچ اپنی مرضی دی، فکر اپنی مرضی دی، معاملات اپنی مرضی دے۔ ایسا کیوں ہے؟ کیا اس تو اگے بھی اسی سیانے ہووانگے 45-50 سال میں پہنچ گئے ہیں، اس تو اگے بھی کوئی عقل دا شعور ہور مل سکتا ہے کہ اس ایج تے آ کے بھی بندے نو دین سمجھ نہ آئے، اسلام سمجھ نہ آئے، نبی پاک دی بات سمجھ نہ آئے۔ صحابہ اکرام حضرت عمر دا مقام تھوڑا ہے جدے بارے نبی پاک نے دنیا تے فرمایا لوکو عمر فی الجنہ، عمر جنتی ہے۔ کیا یہ مقام تھوڑا ہے؟ صحیح مسلم نبی پاک نے عمر دا محل خود اپنی آنکھاں نال ویکھے، لیکن وہ لوگ جسارت نہیں کرتے اپنی مرضی دی، ذرا بھی جرت نہیں کرتے۔ ابو بکر صدیق دا مقام تھوڑا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تے جنت دا سرٹیفکیٹ دیتا ہے، لیکن سرتابی دی ہمت ہی نہیں۔ اسی تے بڑے ہمت والے امتی ہیں، جو من میں آئے وہ کرتے ہیں، جو چاہتے ہیں وہ کر لیتے ہیں، فرق اتنا ہے۔ لیکن صحیح بخاری دی حدیث ہے، حضرت توجہ فرمانا، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا پروانہ تے دیوانہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر آندے نے ایک دن انوی ہویا ہے، صحیح بخاری ذرا سماعت فرما لینا، آندے نے حملت علی فرس فی سبیل اللہ، نبی پاک دے پروانے اور نبی پاک دے دیوانے صدقہ بہت زیادہ کر دے سن، اللہ دی راہ دے اندر بڑے دین والے سن، انہاں دیاں سوچاں تے فکراں اللہ دی راہ تے دین والیاں ہوندیاں سی۔ تے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے نے کی صدقہ کیتا ہے، ذرا توجہ کر لینا، حملت علی فرس فی سبیل اللہ، حضرت عمر نے بڑا قیمتی گھوڑا
اللہ دی راہ تے صدقہ کر چھڈیا اور بڑا قیمتی بڑا پیسے والا بڑا روپیے والا بڑا یعنی ریٹ والا گھوڑا انہوں نے اللہ دی راہ دے اندر صدقہ کیتا ہے حضرت عمر آندے نے جس بندے نو میں صدقہ کیتا سی اور جس بندے نو میں اللہ واسطے دے دیتا سی فَأَذَاهُ الَّذِي اوتے تے صدقے دا سسٹم چلدا ہی رہندا سی آپاں سال جے کدے کدے کرنے اور کئی ایسے بندے نے جڑے روٹین وائز صدقہ کر دیں اور جڑے کر رہے ہیں نا اور خوب جانتے ہون گے کہ وہ اجر فی الفور مل رہا ہوں وہ تو اللہ دگنا چگنا بندے نو دے رہا ہوں اور جڑا بندہ لذت صدقے والی چکھ لینا ہے نا وہ دیہڑی جے کو 30-40 دے نا انہوں ٹینشن جی لگ جاندی کہ یار اج کسی غریب دی خدمت نہیں کی تھی لیکن افسوس یہ ہے کہ جڑے بڑے پیسے والے جنہاں دی 24 گھنٹے غریبی شو ہوندی کدی کلمہ شکر سنے ہی نہیں ادھر غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے نے گھوڑا تے دے چھڑے آئے آندھا فَأَذَاهُ الَّذِي کَانَ عِندَهُ آندھے نے جس بندے نو میں گھوڑا صدقہ کیتا تھی میں نو اس گھوڑے نال بڑا پیار سی انہیں خدمت نہیں کیتی او دی راکھی نہیں کیتی او دا خیال نہیں کیتا آندھا فَأَرَدْتُ أَنْ أَشْتَرِيَهُ آندھے نے میں فوراً ارادہ کر لیا ہے کہ گھوڑا میں اندے کولو مولی لے لینا میں تے اللہ واسطے دے چھڑے آوے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے حضرت عمر آندے نے نالے میں نو ایوی خیال گزرے ہیں وَظَنَنْتُ أَنَّهُ يَبِيعُهُ بِرُخْصٍ کہ جدوں میں اندے کولوں گھوڑا لینا ہے انہیں میں نو آنیاں پاؤنیاں چھے دے دینا ہے یعنی مل بھی سستا جائے گا کیونکہ صدقہ میں کیتا ہے خیرات میں کیتا ہے پر جدوں میرے دل دے اندر خواہش آئی اے سوچ آئی نالی میں نے بھی سوچ آئی فَسَأَلْتُ النَّبِيَّ کتے میں غلط نہیں کرن لگا نبی پاک کو میں نے پوچھ لینا چاہیے دا سوال کر لینا چاہیے ایک ایڈا کو بڑا معاملہ ہے اللہ واسطے دیتا ہے پیسے دے کے واپس لینا ریٹرننگ ہی ہے نا لیکن آندھا کہ میں فکر مند ہو گیا فَسَأَلْتُ النَّبِيَّ اسے کنے تاجر نے شان تے بڑی تاجر دی التاجر صدوق الامین مع النبیین والصدیقین والشہداء والصالحین جڑا سچا تاجر ہے بھی کل قیامت والے دن نبیوں نال ہونا شہداء نال ہوئے گا صالحین نال ہوئے گا سچا تاجر تے نبی پاک نے فرمایا کئی تاجر فاجر بھی تے ہوندے نے صحابہ نے نبی پاک جی تجارت تے جائے تے فاجر کیویں ہوندے نے نبی پاک نے کئی تاجر فاجر ہوندے نے جھوٹ بول کے مال بیچ دے قسم چک کے سودا کر دے گل گل نال جھوٹی بات کر دے نبی پاک نے فرمایا انی فضیلت دے باوجود تاجر فاجر ہوندے نے یعنی فجور بھی کر دے اور اپنا حلال دا پیسہ بھی حرام کر دے کئیاں نے ملنا کاٹے کئیاں نے تولنا کاٹے انی فضیلت دے باوجود تو تساں بھی کدی پوچھے کہ مولوی جی ہے مسئلہ ٹھیک ہے یا نہیں اے میری تجارت ٹھیک ہے ایک چیز میں ادھار لے رہا ہوں اگاں گھاٹے نال نقداں دی دے رہے ہیں کہ سود تو نہیں یہ ٹھیک ہے مولوی جی پوچھا کدی سانو تے آرام راس آیا بھا جی سانو کی لوڑ ہے پوچھن دی پوچھے حضرت عمر جنہوں کو ٹینشن ہے ادھر غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ آندا ہے جدو میں نو یہ سوچ آئی انہیں میں نو سستا دینا ہے آنے پانیاں چے دے بھی دینا ہے میں سرکار مدینہ دی خدمت اقدس سے پہنچیا ماں فَسَأَلْتُ النَّبِيَّ میں آکھیا اللہ دے نبی جی
इंज मैं सौदा कीता है, इंज मैं घोड़ा सदके ते दिता है, इंज वापिस लेना चाहना वा। ते सरकारे मदीना ने जदों डिटेल नाल बात सुनी है, फ़क़ाल ला तस्तरी, नबी पाक ने उमर एक घोड़ा मत खरीदी, फ़इन आताकहु बिदिरहमिन, नबी पाक ने अगर वो घोड़े दा मालिक जिन्हों सदका कीता है तेनू 1 रुपये च भी दे देवे ते घोड़ा ना लवी। आंदे मैं तो आखिया थोड़े किते घाटे नाल लभना है, तो नबी पाक आंदे रुपये च भी ना लवी, मेरे सदके का तो रेट ही नहीं लग्या। आंदे सिर्फ रीजन इतनी है, रीजन ये है कि घोड़ा मैं प्यार नाल रखिया सी, उन्हें उंज ही सिखाता, ना पट्ठे पैण नाल ना पानी तैन, तो मैं आखिया मुल ले लेने हुण इतनी बात। तो सहाबा की एहतियात देखो, साड़ियाँ किड़ियाँ किड़ियाँ छाला ने, आए पैसे ऐस खीसे थे, आए पैसे ऐस खींचे थे, हराम क्या है हलाल क्या है जाने खुदा। तो आप तो नाले मुड़ तुहानूं पता पाकिस्तानी एडे मुतकी लोग, 5 लाख ऐस जेब च हराम का हो, 5 ऐस का हो, तो नमाज तो साडा खुशबू ही नहीं टुटता, अगली साहब च खड़े होने जेब च हराम के पैसे पा के। 10 लाख जेब च है, अल्लाह के सामने खड़ा है, कितनी अच्छी नमाज होएगी, कितना को खुशू होएगा उस नमाज के अंदर, और कितनी को शरफ कबूलियत में पहुँच रही होएगी। काश इस दौरे हाजर के अंदर हलाल और हराम की पहचान आ जाए किसी, और उस मेरे भाई को पता चल जाए कि हलाल की लज्जत क्या है, और ऐसे बंदे नाल अल्लाह की मुहब्बत क्या है। वो कहे भाजी मैनू अदास ही बड़े ने, आ लै जा 100 हराम का नहीं मैनू चाहिए, 10 ही बड़े ने, इन्हें 10 च जो लज्जत है वो 1000 च भी नहीं है। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे परवानियां दी बात बरोदे दलील ते इस्तिसाद पेश कर रहा वा। नबी पाक ने उमर 1 रुपये च भी ना लवी, मैं हैरान होया, आखिर नबी पाक ने इंज क्यों आख्या है, ओदी इल्लत ते वजह की हो सकती है। ते सरकारे मदीना ने नाल ही वजाहत फरमाई, नबी पाक ने फ़इन्नल फी सदकाते ही कल आइदी फी कई। सरकारे मदीना ने उमर ओ कोई भी चीज अल्लाह दी राह ते सदका करके वापिस लेना इंजी हुंदा है जिवें अपनी कह करके आप ही चट लेना हुंदा। उमर आंदे ने मैं आख्या तो बड़ी शदीद वईद सी यार, मैं तो फस गया सा, जे ना पूछता तो काम खराब सी। फ़इन्नल आइद फी सदकतिही कल आइद फी क़ईही। अंदर बहुत सख्त जुमला सी सहाबा ले। आप तो कई बारी सट के चटन वाले हैं, कई बारी कई लोग मैं अपने सदके वापस लेंदे देखे, आंदे मेरा हिस्सा मैनू दे दियो, और कई बंदे सदका इस्तेमाल करते देखे, तो वहाँ सदका भी इस्तेमाल होता। क्यों? वो जेडे बंदे नूं सदका देंदे उन्होंने वहाँ दे चंगा ने, क्योंकि मजबूर ने सदका लिया। उन्हें चौधरी जी टोरे दा ऐनू टोरे ऐनू गया ऐनू टोरिया ऐनू गया, ये अपना सदका इस्तेमाल करते हैं कि जिस बंदे नूं ज़कात दी सदका दिता वो इन्दा नौकर हो गया। इहदा मतलब तू अल्लाह वास्ते तो नहीं ना दिता। वो इन्हू चुक के सलाम करे खुश होंदा है, क्यों ज़कात दी है, सलाम करेगा नहीं। सदका देंदे आ सलाम नहीं करना, इन्हें सलाम लैंदे हो। होना तो चाहिए ना भाजी, वो सलाम करे तुसीं उहनूं पहलां कहना भाई सलाम अलैकुम, गल ना ला। वो नेक बंदा है, नमाजी बंदा है, मैं पैसे तेनों दिते ने, मेरे चंगी थां ते लग गए, होर मैनूं की चाहिए। और भाई ये डिटेल उत्थे पता लगेगी अल्लाह के दरबार च। अगली बात सुनना, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे परवानियां दी बात कर रहा वा। नबी पाक दे परवाने कोई भी कदम चुकते ने सरकार नू सवाल पुछते ने। हुण भी नबी पाक दियां हदीसां मौजूद ने, सही बुखारी मौजूद है, सही मुस्लिम मौजूद है, अबू दाऊद तिरमिज़ी निसाई इब्ने माजा भी मौजूद है, मुसन्नफ अद-दरज़ाक मौजूद है, मुसनद अहमद भी मौजूद है, मौता इमाम मालिक दार कुतनी मुसनद साफी भी मौजूद है, मुसन्नफ इब्ने अबी शैबा भी मौजूद है। हदीस दियां कितनियां किताबां मौजूद ने ते नबी पाक दियां सारे मसलियां दा हल भी मौजूद है। लेकिन तू ते मैं ते कदी पुछण दी ज़ामत नहीं की थी। नबी पाक दे सहाबा किसे भी मामले च अपनी मर्जी नहीं की थी। जे खरीददारी की थी ते अपनी मर्जी नहीं की थी, दीन दा मामला है ते अपनी मर्जी नहीं की थी। आजरा तेन मैं दूसरी बात दसा, सही बुखारी दे अंदर आप पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे परवाने बैठे ने। जदों अल्लाह ने कुरान दी आयत नाज़िल कीती है, अल्लज़ीना आमनू वलम यल्बिसू ईमानहुम बिज़ुल्मिन उलाइका लहुमुल अम्न व हुम मुहतदून। जदों अल्लाह ने कुरान मुकद्दस दी ए आयत नाज़िल कीती है, सारे सहाबा परेशान बैठे ने, टेंशन च बैठे ने, एक दूजे नू वेख के पे आंदे ने यारो फअय्युना लम युस्लिम नफ्सहू, साडे चो केड़ा बंदा है जिन्हें अपनी जान ते जुल्म नहीं कीता, केड़ा इंसान है जिदे कोलों मिस्टेक नहीं होई, गलती नहीं होई। फअय्युना लम युस्लिम नफ्सहू। हज़रत उमर भी आंदे ने भाई फिर इहदा की मतलब है? खलीफा सानी है, कुरान दी आयत आंदे दी फिर की तफसीर होवे भाई? हुण साडे रंगिਆਂ तो मौजां ने, असीं जिहड़ी आयत पढ़ी है जिवें मर्जी तफसीर करिए, सानूं किहड़ा किसे पूछना, जो मर्जी तफसीर बयान करो। मतलब मफाहीम तफासीर अपनी मर्जी दी, बस बरकत ली आयत पढ़ो तो फिर जुड़ जाओ। इस सारा सहाबे परेशान बैठे, क्यों? उन्होंने समझ आई कि जुल्म तो गुनाह होंदा है, तो गुनाह तो आप सारे ही कीते ने, किसी को कोई गलती क्यों? कुरान ने, कुरान की तफसीर कुरान करता है ना, कुरान ने जुल्म का तर्जमा कीता, रब्बना ज़ुलमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। जुल्म का तर्जमा गुनाह है, ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। जुल्म का तर्जमा गुनाह है। अबू बकर नू नबी पाक कहंदे अल्लाहुम्मा इन्नी ज़ुलमतु नफ्सी, जुल्म का तर्जमा गुनाह है। सहाबा नू यही समझ आई तो सहाबा परेशान ने, लेकिन उन्होंने अपनी मर्जी, सारे आंदे फिर नबी पाक नू पूछने, किनू पूछया है? नबी पाक। हर मसले का हल सरकारे मदीना कोल, इत्थे ते सारे आपे ही हल कर लेंदे ना। हर बंदे का अपना माइंड, अपनी सोच, अपनी फिक्र, अपना जहन। जिन्नियां मसीतां उन्ने मसले, हर मस्जिद का अलग मसला है, हर मस्जिद का अलग जहन है, क्योंकि हर मस्जिद के अंदर अलहदा मुफ्ती है ना, जो वो सोचेगा वही दीन हो जाएगा। लेकिन सहाबा गुस्ताखी माफ। अगर तवज्जो करना, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा सरकारे मदीना कोल पहुंचे ने। आंदे ने अल्लाह दे नबी जी जदों दी आयत नाज़िल होई है, टेंशन वध गई है। फअय्युना लम युज़लिम नफ्सहू, साडे चों केड़ा बंदा है जिन्हें गुनाह नहीं कीता। बुनैया ला तुशरिक बिल्लाह इन्ना शिरक लज़ुल्मुन अज़ीम। अल्लाह दे नबी आंदे ने मेरे सहाबा तुसी अल्लाह दा कुरान नहीं पढ़िया। अल्लाह ने दसिया कुरान दे अंदर लुकमान दा कौल अल्लाह रब्बुल इज्जत ने कोड कीता है कि शिरक तो वड्डा कायनात दे अंदर जुल्म ही कोई नहीं। शाबाद ने हुण समझ लगी सानू। तो
اسی تو منا گناہ ہی سمجھی پھرتے سن. مطلب کدی بھی بندے نو غلطی لگ سکتی. اور بھائی کائنات سے بڑے بڑے گناہ نے. کوئی بندہ زندہ جل جائے بہت بڑا دکھ ہوندا ہے, یا کسی نو جلا دیو بہت بڑا ظلم ہے, کسی نو قتل کرو بہت بڑا ظلم ہے, کسی دیاں لتاں کٹ دیو بہت بڑا ظلم ہے, کسی دی گردن اتار دو بہت بڑا ظلم ہے, 1 لاکھ بندہ مر جائے بہت بڑا ظلم ہے, 2 لاکھ بندے مر جائیں بہت بڑا ظلم ہے, پورا شہر غرق ہو جائے بہت بڑا ظلم ہے. رب کائنات نے کائنات کے اندر شرک تو بڑا کوئی ظلم نہیں کہ میں مالک دے سامنے کسی اور نو تو حاجت روا کھڑا کرے, کسی نو مشکل کشا کھڑا کرے, کسی نو نظر دے لیک کھڑا کرے, کسی نو نیاز دے لیک کھڑا کرے, کسی نو رزق دا مالک سمجھے, کسی نو بیٹے دین والا سمجھے, کسی نو بیٹی دین والا سمجھے, کسی نو اپنا بڑا تو بڑا من لے کہ گریہ زاری اتے اگے ہے, رکوع اتے اگے ہے, سجدہ اتے اگے ہے, جھکنا اتے اگے ہے, نظر و نیاز اتے اگے ہے. ان الشرک لظلم عظیم. کائنات سے بڑے بڑے ظلم نے, پر شرک تو بڑا کوئی ظلم نہیں. بندہ مر جائے نا, اپنے چوک جے کسی نے پٹھا لٹکا دیو, توبہ توبہ توبہ, دن دیہڑے ایڈا ظلم. ویکھو مولوی جی خیر خدا دا قیامت آؤ تے میرے رب نو چھڑ کے کسی غیر اگے ڈگیا رہے, کوئی قیامت نہیں آئے گی. وہ پوریاں طاقتاں اور قوتاں دا مالک ہے, انہوں چھڑ کے کتے اور جگہ جھک جائیں, کوئی قیامت نہیں ہے. تو خیر میں جڑی بات کر رہے ہیں توجہ کرنا. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروان نے کوئی بھی کم اپنی مرضی نہ نہیں کیتا. جڑا بھی مسئلہ پیدا ہویا ہے سرکار مدینہ نو سوال کیتا ہے, نبی پاک نو کویسچن کیتا ہے. آدھرات نو ایک اور دلیل صحیح بخاری تو دینا چاہنا وا, تیسری دلیل صحیح بخاری دی پیش کر رہا وا. نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ کعب ابن مالک, اے نبی پاک دا صحابی کعب بن مالک دے نے انہو کانت لہم غنم, اللہ نے میں نو ڈھیر ساریاں بکریاں دیتیاں سن, اے بکریاں دے تاجر ہے سن, ایسا وپار کر دے. نبی پاک نے فرمایا اے من غش فلیس منا, ترمذی چ لکھی ہے کی برکت لئی لکھی ہے کہ ملاوٹ کرنے والے دا ساڈے نال تعلق دے. کام تولنے والا سمجھو دی وجہ تو قحط سالی آ گئی ہے. یہ حدیثہ برکت لئی نے, تسی کیوں نہیں سوال کر دے؟ جڑا دودھ چ پانی باندھا انہوں کوئی خوف نہیں, مرچاں چ جناب تو کی لڑائی آئے کوئی ٹینشن نہیں, چینی پیس پیس کے پتہ نہیں کیسی دے دیو کوئی ٹینشن نہیں. یہ تو صدوق الامین لوگ ہیں, صادق الامین ٹھہرے, کوئی پوچھ نہیں سکتا. آخر کلمہ پڑھنے ہیں, سرکار دا نام لینے ہیں, انہی تھوڑی گل ہے. انہاں کو تو ساڈا حق بنتا ہے نا. ایک چیز دا ریٹ, میں بھائی کسی تو کوئی تنقید نہیں کر رہا, میں فار ایگزامپل بات کر رہے ہیں. اس گل غالباً 2008 دی ہوئے گی. ایک دوستوں دی بیوی ایڈمٹ ہسپتال دے اندر پریگننسی دی حالت, وہ بیچارہ درجیاں دا کام کرتا تے اثر ویلے آیا, تے جڑا بندہ پریشان ہوگا انہاں منہ دوروں ہی پتہ لگ جاتا بھی یار انہوں پھر کیڑی کسر ہے. وہ جدوں انہوں ویکھیا نا پریشان ساتھی, میں بھائی منظور کی ہویا ہے؟ آندا باجی کی پوچھتے جے بیوی میری داخلہ ٹیکہ لکھا ہے, تو میں پھر بازاروں پوچھا آدھے 32,000 دا ٹیکہ ہے. 32,000 دا ٹیکہ ہے ایڈا مہنگا, میں بڑا حیران ہوں. خیر میرا ایک شاگرد سی, وہ یہ جڑی میڈیسن والی آتی نا کمپنیاں اندر کوئی مینیجر سی عثمان. میں انہوں فون کیا, میں بچہ ہے یار ٹیکہ چاہیے. انہیں کہا استاد جی کتنے چاہیے؟ میں منظور درجی یار ان کی بیوی داخل ہے, تو میں 32,000 دس دینا. انہیں کمپنی والے مطلب کنیکٹ کیتا. کمپنی دا بندہ آیا, اس بندے نے آ کے
یعنی ظاہر کمپنی بھی تو کوئی مارجن رکھا ہوئے گا نا. وہ بندہ آیا, وہ ٹیکا وہ دے کے گیا کتنے 10,500 اندازہ لگاؤ. کیا یہ ظلم نہیں ہے؟ کوئی بات تو سمجھ نہیں آتی کہ زیادتی کس طرح کی ہوتی ہے. کسی نے لتر ماریے تو پتہ لگتا ہے, بازار سے انہوں لما پا کے کٹیے تو پھر ظلم ہوتا ہے. کتنا بڑا ظلم ہے. اور مارجن کی بھی تو کوئی حد ہوتی ہے کہ جن تے تسی چٹ لا دو بس وہی قیمت ہے. وہی کوئی ضمیر کی بھی قیمت ہے یا نہیں؟ اور ضمیر فروش ایمان فروش لوگوں کو بھی قیمت ہے یا نہیں؟ تیری جو بھی تجارت ہے تو اپنی مرضی کی چٹ لائیں, ریٹ تیرا وہی ہے. میرے جیسا بیوقوف جائے گا جو لکھا ہے یہ دینا ہے. کیوں؟ بخاری سے آیا ہے اور بخاری سے لکھا کہ اتنا ہی تینوں دینا ہے. کوئی شرم بھی کوئی چیز ہوتی. بھائی کماؤ پیسے, تجارت حلال ہے. 10,000 ہے, 14 لے لا یار, پھر بھی تیری پوری نہیں پہنتی. کوئی اتنا مارجن. ہاں ذرا غور کرنا. امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رکھ دسیا ہے اے نبی پاک دا پروانہ دا جنہاں سرکار نو سوال کیتا ہے. ذرا آخری بات سماعت کر لینا. آدھا میریاں انیاں بکریاں سن, میں بکریاں دا تاجر ساں. سلا نامی پہاڑ تے میری لونڈی چرایا کر دی سی. فابصرت جاریۃ لنا بساعۃ من غنمنا موتا. میری لونڈی نے ویکھیا ہے اے بکری تے مرن لگی ہے. فقصرت حجرا, انہیں پتھر پکڑیا. فذبحتها به, انہیں پتھر نال ہی جناب بکری ذبح کر چھڈی ہے. کعب بن مالک نے جدوں مینوں پتہ لگا ہے, میں اناؤنسمنٹ کیتی, میں اعلان کیتا, میں آکھیا فقال لهم لا تأکلوا, میں نہ کھایا جو بھائی, یہ بکری دے نیڑے نہ جائے, مطلب پن کھاؤ. انہیں کیوں؟ کیونکہ پہلا واقعہ سی نا, کوئی پتھر نال ذبح ہو گئی, دوجا عورت نے کر دیتی. ساڑھے معاشرے ججے بھی راوی تساں جاؤ نا, اتنے اگر عورت مرغی لال کر دے تو جانگلی پتہ کی آدھے اے مکروہ ہو گئی ہے, وہ کھاندے ہی نہیں. وہ روڑی تے سڑ دیندے نے, یہ کہ مکروہ ہو گئی. میں کیوں؟ سوانی دا ہاتھ لگا مکروہ ہو گئے. میں انہیں 40 سال تینوں ہاتھ لایا, تو نہیں مکروہ ہویا, کلی مرغی مکروہ ہو جاندی. میں کچھ دماغ تو کم لاؤ. جی سرکار نے آکھیا جائز ہے تو جائز ہے. نبی پاک کو پوچھو نا, اپنی مرضی دے مسئلے کھڑے کیوں کر دے ہو؟ امام کائنات تو سوال کرنا. امام ابن قیم رحمہ اللہ کہ قرآن نے جو آکھا نا فردوہ الاللہ ورسول, اگر سرکار مدینہ تا قیامت سارے مسئلے دا حل نہ ہوندے تے قرآن چ اللہ نے گل کہنی نہیں سی. ذرا توجہ کرنا. امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانیاں دی گل کر رہا ہاں, اور میں اپنا تے تیرا ضمیر اجاگر پیا کرنا وا. جدوں بھی کوئی کام کریے تے ضرور پوچھی ہے, کسے مولانا نو پوچھ, کسے شیخ الحدیث نو پوچھ, کسے مفتی نو پوچھ کہ میں غلطی تے نہیں کر رہا, یہ بارے میرے نبی دا آرڈر کیے, حکم کیے, فرمان کیے, حدیث کیے, سنت کیے. آدھا میں آکھیا فقال لهم لا تاکلوا, اس بکری نو کھانا نہیں حتی اسأل النبی. صحیح بخاری, جنی دیر تک میں نبی پاک نو پوچھ نہیں لیندا, سوال نہیں کر لیندا. آدھے جدوں یہ مسئلہ سرکار مدینہ دی خدمت سے پہنچی ہے تو نبی پاک کو کویسچن کیتا ہے کہ اے ذبیحہ عورت نے کیتا ہے, پتھر نال کیتا ہے. نبی پاک نے کھان دا آرڈر جاری فرما چھڑے. انہیں آپ بیلیو ہون کھا لو, سرکار دا آرڈر آ گیا ہے, سرکار دا حکم آ گیا ہے, اور یہی بات جاری رہے گی. اقول کو لہذا استغفر اللہ لی ولکم.